اللہ رب العزت نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا، قل اے محبوب صلی اللہ علیہ وسلم تسی ارشاد فرما دیو، ان کنتم تحبون اللہ فاتبعونی، کہ اگر تسی چاہتے ہو کہ اللہ تعالیٰ تواڈے نال محبت کرے تو پھر تسی پہلے میرے غلام بن جاؤ۔ اللہ تعالیٰ نے اپنے حبیب مکرم صلی اللہ علیہ وسلم نو ارشاد فرمایا ہے کہ کائنات عالم دے جتنے لوگ نے انہوں اے میرا پیغام پہنچا دیو کہ اگر تسی چاہتے ہو کہ اللہ تعالیٰ تواڈے نال پیار کرے، اللہ تعالیٰ تواڈے تے مہربانی فرمائے، اللہ تعالیٰ تواڈے واسطے نرمی اور شفقت والا معاملہ فرمائے، تے او دا ایک کوئی ذریعہ ہے، فرمایا تسی میں محمد مصطفیٰ دے غلام بن جاؤ، اللہ تواڈے تے مہربانی فرما چھڑے۔ اس آیت کریمہ دے اندر اللہ پاک نے ارشاد فرمایا۔ اچھا، یہ آیت کریمہ جڑی نازل ہوئی، یہ دے شان نزول دے وچ علماء نے بڑی خوبصورت بات لکھی ہے۔ فرماتے نے کہ کچھ لوگ جڑے اپنے آپ نو آدھے آن کے اسی اللہ نو بڑا مننے آئے، اور نبی مکرم علیہ السلام نے جدو اعلان نبوت فرمایا تو انہاں میرے نبی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن تو بالکل گریز کیتا۔ او یہودی یا عیسائی لوگ وہ پتہ کی آدھے آن، وہ آدھے یعنی سانو اس نبی دا کلمہ پڑھن دی ضرورت ہی کوئی نہیں۔ پوچھے آپ کیوں بھائی؟ انہاں کہا بھی اللہ ساڑھے نال پیار کردہ ہے، اور بعضاں ایک قرآن مجید برہان رشیدہ 6 تے 7 سپارہ پڑھیا جائے، انہوں نے ایتھو تک کہا نحن ابناء اللہ و احباؤہ، انہوں نے کہا اسی اللہ دے پتر ہیں، استغفر اللہ ثم استغفر اللہ، اسی اللہ دے بیٹے ہیں اور اللہ ساڑھے نال پیار کردہ ہے۔ وہ آدھے ہیں سانو اس نبی صلی اللہ علیہ وسلم دے قریب جان دی کیڑی لوڑے تے کیڑے کلمہ پڑھن دی ضرورت ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے دیکھو جدو کوئی نبی دی عزت تے حملہ کرے نا تے سارے تو پہلے جواب رب دیتا ہے۔ توجہ نہیں فرمائی آپ نے جڑے سامنے حضرات بیٹھے ہو؟ اگر کوئی نبی دی عزت تے حملہ کرے تے سب تو پہلے جواب میرا رب عطا فرماندا ہے۔ اب بات ہے انہاں تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی عزت گھٹاون دی بظاہر کوشش کی تھی، بھئی اسی اس نبی دا کلمہ کیوں پڑھی، اس نبی دے قریب کیوں آئیے؟ اللہ پاک نے وقت سارے راہ ہی بند کر چھڑے۔ توجہ نہیں فرمائی میں کی کہہ رہے ہیں جناب؟ اللہ پاک نے سارے راہ ہی بند کر چھڑے۔ اللہ پاک نے فرمایا بھئی اگر ہوں تسی چاہتے ہو نا کہ اللہ تواڈے نال محبت تے پیار کرے، فرمایا مڑ ہکو صورت ہے جے تواڈے ایمان تے مہر مصطفیٰ دی ہوئی۔ وجہ فرماؤ نا یار تھوڑا جیا سمجھ آئی؟ جے تواڈے ایمان دے اتے مہر مصطفیٰ دی ہوئی تے فرمایا اس صورت دے اندر اللہ تواڈے نال شفقت اور نرمی اور مہربانی والا معاملہ فرمائے گا، اور اگر تاجدار مدینہ دی غلامی دے وچ تسی نہ آئے تے تواڈے اتے کدی بھی فضل ہو سکدا۔ اس اللہ تبارک و تعالیٰ نے اس آیت دے اندر ارشاد فرمایا۔ گرامی قدر حضرات، اس آیت دے وچ جڑی بات میں عرض کرنا چاہنا وہ اے ہے کہ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی جڑی غلامی ہے، اس غلامی تو بڑا اعزاز کائنات دے اندر کوئی نہیں، اور اگر یہ غلامی ہے تے بندے کو سارا کچھ ہے۔ توجہ نہیں فرما رہے سامنے والے، تھوڑا سا مہربانی فرمائیں۔ اگر یہ غلامی والا اعزاز ہے تے سارا کچھ ہے، اور اگر یہ غلامی والا اعزاز نہیں تے سمجھ لو ساڑھے کو کچھ بھی کوئی نہیں۔ میں تمہیں ایک حدیث شریف سنا دینا۔ پہلی حدیث شریف بخاری شریف دے وچوں نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ فرمایا لوگوں تواڈے وچوں کوئی بندہ اس ویلے تک کامل مومن نہیں ہو سکدا جس ویلے تک وہ اپنے آپ تو ود کے، اپنے والدین تو ود کے، اپنی اولاد تو ود کے، بلکہ کل کائنات تو ود کے میں محمد دے نال پیار نہ کرنا چاہتا۔ یہ تاجدار مدینہ علیہ السلام نے خود ارشاد فرما چھڑے، اور بخاری شریف دی حدیث نمبر 7 ہے۔ یہ زیادہ دور بھی نہیں جانا پہندا، بخاری شریف کتاب الایمان حدیث نمبر 7 ہے۔ گرامی قدر حضرات، اس حدیث پاک نے بھی اس بات رو واضح کر چھڑیا کہ اگر تواڈے کولو میری غلامی دی سند ہے تے تسی ایمان والے ہو، اس تو علاوہ یہ تو گنا میں نا کہ میرے کو اتنے حج ہیں۔ توجہ نہیں فرمائی میں کیا کہہ رہے ہیں جناب؟ اس تو علاوہ یہ تو گنوا میں نا بھی میرے اتنے مدرسے تے میرا ایڈا ڈیڈ ہے۔ توجہ نہیں فرمائی؟ کچھ بتا خاص ہو سکنا جڑیاں میں جناب نو کریں۔ اس کی آواز کھول دیں، میرا گلا تھوڑا سا ڈسٹرب ہے، یا او سپیکر دا منہ میرے حل کر دیو، یہ دی آواز تھوڑی جی کھول دے، سامنے والے دونوں ڈباں دی کھول دے، اللہ تیرا بھلا کرے۔ بولی یار سبحان اللہ ذرا پیار دینا۔ وہ آج سلدی نے پیر صاحب ختم سی کہ وہ ساؤنڈ بالکل گیا گزریا سی، مڑ کی کریے جائیے تو سبق تو سنونا پہندا ہے نا جی۔
اس واسطے میں بہت پیارا ساؤنڈ چلانا ہے، اللہ دا بھلا کرے، لیکن ہوں بھی کوپریٹ کرتا پیا تے جے تسی سبحان اللہ کہو تے تسی بھی کوپریٹ تے وچ آتے جاؤ گے نا ذرا سبحان اللہ کو پیار دے نال۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اس بات نو واضح فرما چھڑیا کہ اگر میری غلامی دی سند تواڈے کول ہے تے پھر ہی تسی کامل مومن ہو، اس تو علاوہ اپنی عبادت نہ گناویں۔ شاید تینوں چیتا بول گیا عبادت شیطان بھی بڑی لے کے آیا سی، سمجھ آ رہی گل انج نہیں بڑھنی۔ ہاں اگلی گل سنو ہن، ایو بخاری شریف ایدی میں دوسری حدیث جناب نو عرض کر دینا، پہلی حدیث ہو گئی، ہن دوسری سماعت فرماؤ۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما سن، صحابہ کرام دا جرمٹ آپ دے سامنے ایویں جویں 14ویں دا چند ستاریاں چوندا ہے، آپ تشریف فرما ہن۔ ایک شخص نے کھڑے ہو کے سوال کیتا، وہ آدھا جی متی الساعۃ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آدھا یا رسول اللہ اے دسو بھی قیامت کدوں آنی؟ اس نے سوال کیتا کہ قیامت کدوں آنی؟ ہن تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دا ذرا جواب سماعت فرماؤ۔ آپ نے فرمایا بھی ہے نماز دا ٹائم ہو گیا تے اس تو بعد میں تینوں اس دا جواب دینا۔ نماز فوراً ہو گئی، آقا علیہ السلام نے چہرہ اقدس پھر غلام ال کیتا، آپ نے فرمایا ہاں بھائی وہ سوالی کتے ہے جس نے سوال کیتا؟ اس نے آقا جی میں حاضر، فرمایا کھڑے ہو جائیے، وہ کھڑا ہو گیا۔ آپ نے فرمایا متی الساعۃ یا رسول اللہ، تو سوال کیتا سی؟ انہوں نے کہا بالکل، فرمایا ہن پھر کر، انہوں نے پھر وہ سوال دہرایا، آقا اے دسو قیامت کدوں ہونی ہے؟ میرے نبی دا جواب بھی سننا۔ تاجدار مدینہ علیہ السلام نے فرمایا ماذا اعددت لها، قیامت دے بارے سوال تے کردا پیا، پہلے مینوں دس بھی قیامت دی تو تیاری کیڑی کیتی، او دے بارے تیرے کول ہے کیا؟ ذرا او بھی مینوں گنا نا۔ قیامت والے دیہڑے حقوق اللہ تے حقوق العباد، یہ دو چیزاں ہونیاں نے، تیرے کول حقوق اللہ کتنے نے اور تیرے کول حقوق العباد کتنے نے؟ جدو آپ نے سوال فرمایا نا، ہن اگے جڑا کھلوتا سی او سی صحابی، توجہ نہیں فرمائی آپ نے، وہ کون سی جناب؟ صحابی۔ اے ذرا ہوں صحابی دا جواب بھی سن۔ انہیں اٹھ کے اپنے نفل، اپنی رکعتاں، اپنے قرآن، اپنے جہاد، اپنے مسیتاں کے کارنامے اے نہیں گنائے، ہوں صحابی دا جواب سن۔ انہیں آکھیا لا شیئا، اس آکھیا میرے کو آقا ہے ہی کچھ نہیں۔ آپ نے فرمایا یہ ہے ہی کچھ نہیں تو مجھے سوال کیوں کیتا ہی؟ انہیں آکھیا الا مگر انی احب اللہ و رسولہ، اس آکھیا میرے کو ہکو شے ہے، یا میں خدا نال پیار کرنا یا پھر محمد مصطفیٰ نال پیار کرنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، توجہ فرمانا بھائی، توجہ فرمانا، توجہ فرمانا، میں کیا کہہ رہا ہوں۔ نبی مکرم علیہ السلام نے فرمایا تو تیاری کیڑی کی تھی؟ انہوں دا جواب سماعت کرو۔ وہ جواب دے کی کہندا ہے؟ وہ کہندا لا شیء الا انی احب اللہ و رسولہ، انہیں آکھا نہیں میرے کول تو شے ہی کوئی نہیں، ہکو شے ہے، یا پیار خدا نال ہے تے یا مصطفیٰ نال ہے۔ میرے نبی نے اے اگو جواب حضور دا کیے، ذرا وہ بھی سننا۔ آپ نے نہیں فرمایا نہیں بھائی بالکل تو کامیاب نہیں ہو سکتا، یہ ہے وہ ہے، سجے کھبے بالکل آپ نے کوئی گل نہیں کی تھی۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا اچھا تو اللہ تے اللہ دے رسول دے نال پیار کرنا ہے؟ جی ہاں۔ آپ نے فرمایا انت مع من احببتا، فرمایا مڑ میری زبان چوں سن لے، اگر تو اس گل وچ سچا ہے کہ تو اللہ تے اللہ دے رسول دے نال پیار کرنا ہے، فرمایا قیامت والے دن پھر تو او دے نال ہی ہوئے گا جے دے نال پیار کر۔ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما چھڑیا۔ اے حدیث پاک ساڈے واسطے بڑے حوصلے دا سبب ہے اور قلبی سکون دا سبب ہے۔ یہ اس صورت دے اندر ہے جدو اسی اس حدیث دا اصل معنی اور مفہوم اپنے دل دے اندر رکھیے۔ مفہوم اور معنی، جزاک اللہ خیر، مفہوم اور معنی وہ اے بندا ہے کہ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی جڑی نسبت ہے، اس نسبت تو وڈی اسی نسبت سمجھ ہی کوئی نہیں سکتے۔ اگر نسبت کامل سمجھیے کہ تاجدار مدینہ دی نسبت، اور پھر ایتھے صحابی رسول دا ذرا مزاج بھی دیکھنا۔ اسٹیج دی زینت جڑے حضرات بیٹھے نے، میں آپ دی توجہ چاہنا کہ جی اگر تسی بھی تھوڑا جا پیار کرو تو میں تانوں بھی گل سنا لواں، ذرا محبت فرمانا۔ اے حدیث نو بیان کیتا ہے حضرت جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ نے۔ ہن حضرت انس بن مالک دا ایتھے سننا، اور اے لفظ اگر بخاری وچ نہ ہوون تے میں ذمہ دار ہاں، آخری سامت ہے میں ذمہ دار ہاں۔ اگر ماشاءاللہ ماشاءاللہ بھائی جان کیا حال، ٹھیک ہو جی؟ اچھا بیٹے تسی ذرا میرے توجہ، میں بڑی مشکل دے وچ بیٹھا، تسی میرے سامنے بیٹھو، توجہ میرے ال رکھو، میری گل سن لو، تہاڈا بھلا ہوے جناب۔
سمجھ آئی نا جی؟ توجہ فرما لو تاکہ گل میں کرن تے سنن دے بھی سکون محسوس ہو. آ جائیے بھی آ جائیے. محترم بھائی محمد جعفر ہوچا صاحب آپ محفل دی زینت بنے نے اور دیگر جتنے بھی معزز مہمان نے اللہ پاک سب نو برکات کثیرہ عطا فرمائے. توجہ ہے بھی صاحب حضرات دی. دوبارہ سنو ذرا حدیث رسول سنا رہے ہیں انہوں ذرا سمجھن دی کوشش کرو. جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ آپ نے اس حدیث نو بیان فرمایا. ہن انس بن مالک دی بات سنیا جائے. وہ آتا ہے جدو نبی پاک نے پوچھا نبی سوالی کیڑا ہے اس نے آکھا جی میں حضور نے فرمایا تو تیاری کی تھی؟ انہیں آکھا تیاری تے میری ہے کوئی نہیں میرے کو شے ہی کچھ نہیں. اللہ تے اللہ دے حبیب دے نال پیار کرنا اے میری صفت ہے تے ایو شے میرے کول ہے. لے ہن ذرا نبی پاک دا جواب سننا. فرمایا انت مع من احببت. فرمایا قیامت والے دن تو او دے نال ہوئے گا جے دے نال تو پیار کرنا ہے. اے گل جدو انس بن مالک آدھے نے بھی میں سنی نا تے اگلی گل بھی سنیا. آدھے نے فما فرحنا شیئن سانو کسے چیز نے آج تک اتنا راضی نہیں کیتا فرحنا بقول نبی جتنا نبی دے اس جملے نے سانو راضی کر دیتا ہے کہ تسی قیامت نو او دے نال ہونا جے دے نال تسی پیار کر دے ہو. فرمایا اس جملے نے سانو بڑا راضی کر دیتا. لو جی ہن ایتھے عقیدے دی گل تے ایو ہے نا ادھ وچ گل چھڑ کے ٹر جانا. اور یقین فرماؤ اے حدیث پاک تسی پوری سن لو نا تے تسی آکھو گے بھی یار اگے ہو سکدا تانوں پہلے شاید کسی نے پوری نہ سنائی ہوے یا سنائی ہوے تے توجہ نہ ہوئی ہوے. ساری سنو اجے حدیث نہیں مکی. تاجدار مدینہ دے پیارے غلام جناب انس بن مالک وہ فرماندے ہیں کہ سانو آج تک کسی جملے نے اتنا زیادہ خوش نہیں کیتا جتنا اس جملے دے نال اسی خوش ہو گئے کہ یار قیامت والے دیہاڑے اسی او دے نال ہونا ہے کہ جے دے نال اساں پیار کرنا ہے. اگلی گل بھی سنیں حضرت انس بن مالک کی فرماندے جناب انس بن مالک آدھے نے فانا احب النبی و ابا بکر و عمر. آدھے نے میں خوش کیوں نہ ہوما او لوگوں میں کائنات دے وچ پیار کیتا یا نبی نال کیتا یا ابو بکر نال کیتا یا عمر نال کیتا. آپ نے نتریاں ہستیاں دا نام لیا ہے. گرامی قدر حضرات اس گل نو سمجھن دی کوشش کرو. مینوں ایو جے خطیب تے نقیب مینوں نہیں چنگے لگدے ناراض نہ ہونا کیونکہ جڑے سٹیج تے اسی بیٹھے ایتھے کام نہیں ہوندا لیکن کئی جگہ تے صرف اور صرف صحابہ دا نام لیا جاندا ہے اوتھے اہل بیت دا ذکر نہیں ہوندا. انہاں لوکاں نوں بھی میں ناپاک سمجھنا اور کئی ایسے بدبخت ہوندے نے جڑے فقط اہل بیت دا نام لیندے اور حضور دے صحابہ دی گل نہیں کر سکدے. میں انہاں نوں بھی ناپاک لوگ سمجھنا. پاک بندہ او ہوندا ہے جڑا نبی دے نال نسبت رکھن والی ہر چیز دا حیا کردا ہے. او تاجدار مدینہ دے صحابہ نال بھی محبت کردا ہے تاجدار مدینہ دی اہل بیت نال بھی پیار کردا ہے. اس حدیث پاک دے اندر جناب انس بن مالک نے اگر یہ بیان فرمایا ہے کہ میں پیار کرنا نبی دے نال حضرت ابو بکر دے نال حضرت عمر دے نال تے سٹیج دے اوتے بیان کرن لگیا موت کیوں پہ جاندی. یہ بخاری دی حدیث مکمل نہیں ہوندی جدوں تک بندہ دا نام نہ لے لوے. اور میں اس تو بھی گل کردا پیا گرامی قدر حضرات اسا اہل سنت ہیں. ساڈے عقیدے دے وچوں کسے بھی اللہ والے دے خلاف بدبو نہیں آندی. ساڈا واحد عقیدہ ہے جڑا سارے اللہ والیاں دا احترام کردا ہے. وہ ہور لوگ نے جنہاں نوں اے چنگا لگدا تے اے نہیں تے او چنگا لگدا تے او نہیں. مینوں یہ جے لوکاں تو بالکل نفرت ہے. مینوں ہر وہ بندہ چنگا لگدا ہے جڑا مصطفیٰ دے نال نسبت رکھن والی شے دا حیا کرے. اگر اس شے دا حیا کردا ہے تے او میرے سر دا تاج ہے اور اگر حیا نہیں کردا او لاکھ ہوے میرے پیر دی جُتی دے برابر بھی کوئی. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید. لو جی یہ دو احادیث کریمہ اور اے دے وچ بھی وہ بات ہے کہ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی محبت. ہن ایتھے آ جاؤ میں ایک بڑا خاص مسئلہ ڈسکس کرنے لگیا. سٹیج دی زینت جڑے لوگ بیٹھے نے بالخصوص پیران اعظام سادات اور علماء آپ توجہ فرمانا. گرامی قدر حضرات ایک ہوندا ہے عمل ایک ہوندی ہے محبت. توجہ نہیں فرمائی دوبارہ پھر سنو. ایک ہوندا ہے عمل تے دوسری ہوندی ہے محبت. علماء نے فرمایا اس تے بحث ہے محدثین دی بھئی عمل دا وزن زیادہ ہے یا محبت دا وزن زیادہ ہے. اس تے علماء نے کلام کیتا ہے عمل دا وزن زیادہ ہے یا پھر محبت دا وزن زیادہ ہے. اور اوتھے جواب پتہ کیا ہے میں مٹھا بولے سا پتہ نہیں سمجھ آوے کہ کوئی نہ آوے. علماء نے فرمایا
فرمایا عمل دا وزن تھوڑا ہے، محبت دا وزن زیادہ ہے. سب علماء نے لکھے ہے اور تحقیق فرمائیے. ظاہر سی بات ہے بھئی اگر ایک گل ہے کہ دی دلیل بھی تو دینی پائے گی نا. نہیں سمجھ آئی نا یار، بولو تو صحیح نا سبحان اللہ پیار دینا. گرامی قدر حضرات، ایک ہے عمل، ایک ہے محبت. دیکھنا یہ ہے عمل کا وزن زیادہ یا محبت دا. علماء نے فرمایا محبت کا وزن زیادہ ہے. اس واسطے نبی پاک نے فرمایا تسی جیڑا کام کر دے ہو، حضور نے فرمایا یہ حدیث پاک ہے، میرے صحابہ نال پیار کرنا ہے، اس واسطے نہیں کہ انہاں جنگاں لڑیاں. اور نہیں فرمایا یار تسی میں کیا کہہ رہے ہیں، اگر میری اہل بیت دے نال پیار کرنا ہے تے صرف اس واسطے نہیں کہ وہ ساڈے گھر آ گئے تے انہاں دے تے قرآن دی آیتاں نازل ہو گئیاں تے نہیں. فرمایا میرے اہل بیت دے نال پیار کرنا ہے تے تاں وی میری محبت دی وجہ نال، اور اگر میرے صحابہ نال پیار کرنا ہے تے تاں وی میری محبت دی وجہ دے نال. علماء فرماندے نے تیرے ہر عمل دے اندر جدو محبت آ جاوے اللہ تیرے اس عمل دا وزن بھی زیادہ فرما دیتا ہے. ایک اور بات بھی جناب کی خدمت دے اندر بطور دلیل ایک حدیث عرض کرنا چاہنا. عمل دا وزن تھوڑا ہے اور محبت دا وزن زیادہ ہے. آپ آکھو گے اوکے میں توجہ فرمانا. دو باتیں میں عرض کراں گا، ایک حدیث شریف تو اور ایک بات دے بزرگان دین تو. حدیث شریف سنو. گرامی قدر حضرات، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا قیامت والے دن ایک بندہ اللہ دی بارگاہ پیش کیتا جائے گا. اللہ تعالیٰ انہوں فرمائے گا کہ تیرے اعمال تولے جانن. اے جامع ترمذی دے اندر حدیث موجود ہے. انہوں آکھا جائے گا تیرے اعمال تولنے. وہ بندہ کیسا ہوئے گا؟ او دے نامہ اعمال دے وچ 99 دفتر گناہاں دے ہو سن، تا حد نگاہ ایک دفتر وسیع ہوئے گا، اور او دے نامہ اعمال دے اندر بظاہر ایک نیکی بھی کوئی نہیں ہونی. اللہ تعالیٰ فرمائے گا اے دے آبی بندیا تیرے اعمال تولنے. وہ بندہ پتہ کی آکھے گا؟ جامع ترمذی پڑھ رہے ہیں. وہ آکھے گا باری تعالیٰ اعمال او دے تولن جے کل برابر تے کچھ نیکیاں بھی ہومن، باویں گھٹ ہومن، میرے کو تو شاید کچھ نہیں. اللہ پاک اس نے پتہ کی فرمائے گا؟ غور دے نال سننا، توجہ تھوڑے کئی بندے دی بٹ رہی ہے، غور دے نال سنو. اللہ پاک فرمائے گا افلک عذر یا عبدی، اے میرے بندے آج کوئی بہانہ ہی بنا لیا سی تینوں بخش چھڑیے. سامنے والے نہیں بول رہے، بالکل چپ چاپ بن کے بیٹھے نے. بولو پیار دینا. افلک عذر یا عبدی، میرے بندے آج کوئی بہانہ ہی بنا لے. وہ بندہ پتہ کیا کہ باری تعالیٰ بہانہ اس تو بنائیے جڑا دلاں دے بھید نہ جاندا ہوے کہ تو تے دل دی کھیتیاں بھی جاننا. میں تیرے سامنے بہانہ نہیں بناندا. اللہ پاک فرمائے گا اچھا بہانہ نہیں بنانا باری تعالیٰ. اچھا یہ جڑے فرشتے بیٹھے نے انہاں تے تیرے تے کوئی زیادتی نہیں کی. دوسرا سوال اللہ فرمائے گا بھئی تو ایک کو نیکی کیتی ہوئے تینوں چیتا ہوئے کہ اے نے نہ لکھی ہوئے تے تو ایک کو گناہ کیتا نہیں اور اے لکھی بدا ہوئے، اور نے آکے باری تعالیٰ سارا کیتا دھرتا میرا ہے، بس جو فیصلہ ہے وہ ہو جاوے، پر اعمال نہ تلن. لوگ کی اکشن ہے مصطفیٰ دا امتی اور لے کے گناہ پھر دے. انہیں جدو ایک گل کی نہ تے نال رو پیا. تاجدار مدینہ علیہ السلام ارشاد فرما دے نے بات پتہ کی ہوئے گا؟ اللہ پاک فرمائے گا تیرے کو کوئی نیکی نہیں. یہ میں ترمذی پڑھدا پیا ہیں، لوگ حدیث کی کتاباں پڑھ دیں پتہ نہیں یہ حدیث کیوں بھول جاندے. نبی پاک علیہ السلام ارشاد فرما دے نے ہوئے گا کی اللہ فرمائے گا تیرے کو کوئی نیکی نہیں. وہ آکھے گا نہیں. اللہ فرمائے گا ان لک عندنا حسنہ، اے بندے اگر تیرے کو کوئی نیکی نہیں نا تو تیری ایک نیکی ساڑھے کلو ہے. تیری ایک نیکی ساڑھے کلو ہے. اچھا وہ بندہ پھر روئے گا باری تعالیٰ کتھے ایک نیکی اور کتھے اتنے گناہ. اللہ فرمائے گا بس اسی فیصلہ کر چھڑیا اے تو ہن اعمال تلنے. وہ فرشتے نو آرڈر ہوئے گا کہ دی نیکی لے کے آ. ادھر ایک نوٹ مجھے دینا. بالکل چھوٹا جا کاغذ ٹکڑا اس طرح سمیٹ کیوں لے کے آئے گا. انہوں آکھا جائے گا نیکیاں لے پلڑے دے وچ رکھ دے. وہ نیکیاں لے پلڑے رکھ دے گا. دوسری طرف گناہ. نصیب والا بندہ بولے دوسرے تے میں توقع بھی کوئی نہیں کہ اس گال تے بولے گا. وہ جدو رکھیا جائے گا نا قدرت دا کرشمہ انج ظاہر ہونا ہے. گناہ دا وزن تھوڑا ہو جانا تے نیکیاں لے پلڑے دا وزن زیادہ ہو جانا. ایک تو کاغذ دا ٹکڑا ہے اور جامع ترمذی پڑھ رہے ہیں. وہ بندہ خوش ہو جائے گا اللہ دی طرف پروانہ جاری کہ جنت دے اندر تر جا. جدو جنت دے دروازے تے پہنچے گا نا انہوں اس لئے یاد آئے گا بھی یار میں ویکھاں تے صحیح بھی میری نیکی کیڑی ہے جے دے صدقے میں نو جنت ملی ہے. فرشتے آکھن گے ادخلوها بسلام آمنین، اور جاؤے تیرے اتے سلام ہوئے جنت دے اندر جا. وہ آکھے گا بھائی میں نہیں جاندا.
توجہ نہیں فرمائی. سامنے بچے بٹھا دیا, میں کیسے کہوں ان کو سبحان اللہ کہو. جو بڑے بھی بیٹھے وہ بھی کنجوسی کر رہے ہیں. بولو ذرا ہاتھ چاچے سارے سبحان اللہ. توجہ فرمانا ذرا گرامی قدر حضرات. وہ آکھے گا میں نہیں جاندا, فرشتے آکھن گے یار تو جنت دے اندر جا. وہ جدو نہیں جائے گا نا انہاں دا تکرار ہو جائے گی. فرشتے پوچھن گے پہلے تو بڑا روندا سی, ذرا عالم تصور دے اندر یہ بات لے کے آؤ. اور پہلے تو بڑا روندا سی تو ہن جاندا نہیں. اس آکھیا پہلے گل ہور سی ہن گل ہور ہے. ہن وقت بدل گیا, میرا عہدہ بدل گیا. ہن میں کیوں نہ خوش ہواں تے تواڈے سامنے گل کیوں نہ کراں. انہاں کہا یار اچھا تو جاندا کیوں نہیں. اس آکھیا یار میں ویکھنا کہ میری نیکی کیڑی ہے. توجہ نہیں فرمائی آپ نے سارے حضرات, بولو یار. وہ آکھے گا کہ یار میں ویکھنا میری نیکی کیڑی ہے. لو آؤ ذرا اے دا جواب سنو توجہ دے نال. او اللہ دی بارگاہ چ لے کے آنگڑے باری تعالیٰ اے تیرا بندہ ہے, اے آدھا میں نیکی ویکھنی ہے. اللہ پاک فرمائے گا بھی جدو اسی اس بندے نو معاف ہی کر چھڑیا ہے تو یار ہن پردے کیڑی گل دین, ہن اینو وکھاؤ نا دی نیکی کیڑی ہے. توجہ رکھنا. او جدو کاغذ او دے ہاتھ دتا جائے گا نا تو او انج کر کے کھولے گا نا تے او دے اوتے ایک واری کلمہ شریف لکھے ہوئے ہو سی. جڑا جڑا محبت دے نال بیٹھے ہاتھ چاہ کے سارے حضرات بولو پیار دے نال. ایک مرتبہ کلمہ شریف لکھے ہوئے گا, وہ اللہ دی بارگاہ سوال کرے گا سونے ربا ایک باری کلمہ تے اتنے زیادہ میرے اعمال وہ بھی برے آج ایک ہی ہو گیا ہے. فرمایا جڑا تو کلمہ پڑھیا ہے نا اے پڑھیا تو محبت دے نال ہے, عمل دا ثواب گھٹ ہے کہ محبت دا ثواب زیادہ ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ, فیض رضا. توجہ فرمانا. ایتھے ایک حدیث پاک چھوٹی جی اور سن دے چلے جاؤ. حضرت جناب تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, اے جڑی میں حدیث بیان کردا پیا نا, اگر کوئی پڑھنا چاہے میر عبد الواحد بالکرامی رحمت اللہ تعالی علیہ آپ نے سبع سنابل شریف دے اندر بیان فرمایا, اور کنز المال شریف دے اندر علی المتقی الہندی رحمت اللہ تعالی علیہ آپ نے بیان فرمایا. دلیل کے دیندا پیا, دلیل اس گل دی ہے کہ عمل دا بدن گھٹ ہے کہ محبت دا بدن ہے زیادہ. آؤ ذرا سنو اس کی دلیل کیا ہے. نبی مکرم علیہ السلام دے تمام صحابہ دے وچوں جنہاں دی شان سب تو زیادہ ہے, کل امت عقیدہ ہے, اس بندے دا نام ہے حضرت ابو بکر صدیق. مٹھے بولے اونچی بولو سبحان اللہ ذرا پیار دینا. اے سنیا دا عقیدہ ہے, اینو یاد رکھیا کرو. اور کئی بندے ایسے ہیں نے اس دور دے اندر جنہیں پٹڑی تو لے جاندے نے. اور کئی صحابی نے جنہیں حضرت امیر معاویہ دا نام سنے تو نہ دے منہ تے بٹ پہ جاندا ہے. اعلیٰ حضرت صاحب نے فرمایا جیڑا بندہ حضرت امیر معاویہ دا دشمن ہے فرمایا وہ جہنم دا کتا ہے. اے حضرت امیر معاویہ دے بارے میں تھے ایک گل سناواں. علماء نے پتہ کی لکھیا ایتھے آ جاندے نے چھوٹے چمچے کڑچے, جناب یہ جنگ تو وہ جنگ تو وہ جنگ, میں کوئی زبان بند کر رہا. سارے علماء اکرام نے ہکو گل کی تھی, انہاں کہا جدوں تک حضرت امیر معاویہ دی لڑائی سی مولا علی دے نال ساڈی بھی لڑائی سی, تے جدوں حضرت علی نے صلح کر لئی ہن ساڈی بھی اودے نال صلح ہو گئی. اور ایک واحد ایسا مسئلہ ہے, علماء نے فرمایا زبان نہ کھولیا کرو اپنی ورنہ پلیت ہو جاؤ گے. اور نبی پاک علیہ السلام نے فرما چھڑیا, اور قرآن مجید دے وچ اللہ پاک نے اس بات نو واضح کر چھڑیا. اللہ پاک نے فرمایا اے جڑے میرے محبوب دے غلام ہیں نا رضی اللہ عنہم ورضوا عنہ, فرمایا اے اللہ تے راضی ہو گئے تے اللہ انہاں تے راضی ہو گیا. خدا دا نائن اے میرے ہاتھ جڑے دیکھ لو, بار بار ان کوئی مولوی نہ اے میرے ہاتھ جڑے دیکھ لو. حضرت ابو بکر دی الف لے کے علی دی یہ تک جتنے بھی حضور دے صحابی نے اللہ دا نام من کسی دا گستاخ نہ ہومی, ورنہ اپنا منہ بھی کالا کر باسیں تے اپنی قبر بھی کالی کر باسیں. اگر تینو کسی مسئلے دا نہیں پتا, امام شافعی دا جملہ سن. امام شافعی دے کول کسی نے پوچھا بھئی جی آپس وچ لڑائی تے ہوئی آئی. امام شافعی نے بڑا سونا جواب دیتا, فرمایا بیٹا اے دس بھی جدو لڑائی ہوئی سی ادو تو اوتھے سی؟ آخے نہیں. فرمایا تیرے پیر اوتھے سن؟ آخے نہیں. تیرے ہاتھ اوتھے سن؟ آخے نہیں. فرمایا تیری اکھی اوتھے سن؟ آخر نہیں. تیرا جسم اوتھے سی؟ آخر نہیں. کہ فرمایا جدو تینو اللہ نے اوتھے جان نہیں دیتا تے تو آج اپنی زبان نہیں بچا سکتا. معذرت دے نال میں جو کہنا ہاں میں کہہ گیا, خدا دا نائن ہے کسی صحابی رسول دے بے ادب نہ بنو. اگر مسئلہ نہیں سمجھ آندا تو کسی عالم تے رجوع کر لو, لیکن
لیکن یہ میں دساں آلہ حضرت جڑی تحقیق فرما چھڈی ہے نا اس تو پیچھے پتر ہوں ہے نہیں تو ایڑیاں رگڑیاں ہوں تینوں مسئلہ سمجھ آ سکتا نہیں. حضرت امیر معاویہ دا جتوں تک عشق رسول ہے ایک کو گل میں دساں گا جدو آخری وقت آیا نا تے نبی پاک دے مبارک نو کٹے ہوئے آپ دے کول ہان. آپ نے فرمایا جدو میں مار جاواں نا تو میری اکھی تے رکھیا جا. توجہ نہیں فرمائی آپ نے, میری اکھی تے رکھیا جا. انہاں کہا کی ہویا ہے؟ فرمایا یار ہور تے کچھ نہیں, کم از کم نبی دے نواں دا صدقہ اللہ بخشے تے فرمائے گا نا. گرامی قدر حضرات انہاں لوکاں اتھوں تک کام کیتا. باقی جدو مولا علی نے معاف کر چھڑیا ہے نہیں سمجھ آئی میرے خیال. حضرت امام حسن نے صلح فرمائی ہے کہ نہیں فرمائی دسو میں تے جدو انہاں صلح فرما لی تو زبانہ کیوں کھولنا ہے؟ سمجھ آ رہی ہے؟ میں جو کہنا ہاں اے محبت دا پیغام میں دیتی جانا کیونکہ قیامت والا دن گریبان ساڈا پھڑیا جانا. میں مولوی جاندا تے سی کو حق دی گل بھی کیتی کہ بس جی ہو جا لوکی ہوندے وہ جی تقریر ساڈے کول نہیں ہوندی چونکہ پانی جو محدث اعظم دے در دا پی آیا ہے. اس واسطے بابا جی ساڈے کول دو نمبر گل نہیں ہوندی. اور یہ بھی سانو فخر ہے جتنے اسٹیج دی زینت پیر فضل حق ویسی صاحب انہوں میں بڑے اچھے طریقے دے نال جاننا, حضرت خواجہ پیر احمد جمال چیز میں بڑے اچھے طریقے دے نال جاننا. باقی لوگ بیٹھے نے میں نہیں جاندا لیکن انہاں دے مزاج نو میں جاننا. اے آدھے نے نبی دے در دے نال نسبت رکھن والی بلی بھی ہوے اسی دو دے نال بھی پیار کرن نو تیار. حضور دے در دے نال جڑی شے نو نسبت ہے او دے نال محبت فرماؤ. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نو افضل الخلق بعد الانبیاء, نبیاں تو بعد ساری کائنات وچوں افضل حضرت ابو بکر انہاں نو لقب ملیا ہے. فرماؤ ذرا اگلی بات بڑی توجہ طلب ہے. خلیفہ بلا فاصل سنی بیٹھے ہو سنی میں تو تھوڑی سبحان اللہ تے شک ہوندا پے جے دلے تے بیٹھے ہو سنی بیٹھے تے جا کے بیٹھو. خلیفہ بلا فاصل یار غار و مزار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ. آپ دے بارے نبی پاک نے ارشاد فرمایا اور اس بات نو کنز الامال دے اندر علی المتقی الہندی اور اس سے بات نو حضرت میر عبد الواحد بالکرامی رحمت اللہ تعالی علیہ سبا سنابل دے اندر لکھے ہے. نبی پاک نے ایک باری صحابہ دے نال خطاب فرمایا اور خطاب کر کے جملہ پتہ کیا میں مٹھا بولاں گا اللہ کر کے تیرے کنہ دے ذریعے تیرے دل تائیں اپڑے اور تینوں سمجھ آوے. ایک گل ویسے بھی ساڑھے ضمیر تے دستک ہے. آقا علیہ السلام نے فرمایا ما فاق ابو بکر بکثرت الصلاۃ والصوم. فرمایا لوگو اے جڑا ابو بکر ہے نا اے ڈھیر نمازاں تے روزے رکھ کے ساریاں تو نہیں بتیا. جو نہیں فرمایا آپ نے میں کیا کہہ رہے ہیں یہ نبی پاک نے فرمایا اے جڑے جناب ابو بکر پاک نے نا اے زیادہ نمازاں تے روزے رکھ کے اے ساریاں تو فضیلت والے نہیں. یہ دا مطلب ہے عمل دا وزن ہے. ذرا اگلی گل بھی سنیں یا رسول اللہ کس وجہ تو ساریاں تو اگے آئے؟ جواب میں دیاں گا حضور دی حدیث پڑھ کے تے بولنا تو ہے. فرمایا الا وقر فی قلبہ شیء او یار دے دل دے وچ ایک شے ہے. پیر صاحب دے دل دے وچ ایک شے ہے. نبی پاک کو پوچھا گیا یا رسول اللہ کیڑی شے ہے؟ فرمایا حب نبی کے قوم تواڈے نبی دا پیار ہے. اچھی بولی یار سبحان اللہ پیار دے نال مزہ نہیں آ رہا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ حیدری, نعرہ غوثیہ. توجہ فرماؤ جری میں بات عرض کر رہا بابا عمل دا وزن اتنا نہیں ہے جتنا محبت دا وزن ہے. اور آقا علیہ السلام نے ارشاد فرما چھڑیا ابو بکر یہ زیادہ عمل کر کے اگے نہیں آیا, یہ دل دے اندر ایک شے ہے اور وہ کیا ہے؟ فرمایا تواڈے نبی دا پیار ہے. ایو تے آج پیغام ہے اور آستانہ لیا فرید پور شریف او دا پیغام یہ ہے جیڑی محفل مرضی دیکھ لو ایک کوئی موضوع محبت مصطفیٰ. بٹھے بولو کہ دیں کو فوت نہ ہو جائے بڑے ڈلے بیٹھے ہو. اسی پورے پاکستان دسنے کہ راوی دے بندے این تقریرہ سن دیں. یا دسو بھی تسی راوی دے ہو کوئی نہ کہ جے راوی والے بیٹھے ہو تے ہاتھ چالو تے زبانہ کھول لو نظر آ جو ہے کوئی نہیں. میں کی آخر ہاں گرامی قدر حضرات اس واسطے اپنی پہلے محبت نو کامل کر سمجھے اس تو بعد عمل کریں گا تے سائیاں دی نظر دا صدقہ اس عمل دا ثواب بھی تینوں زیادہ مل جائے گا. میں تو کل عمل نہیں بتے مڑ نبی دی محبت رہا میں ویکھاں گا مڑ تو کی میں جنت جاننا. ہاں کیوں جی میر صاحب مڑ ویکھاں گے تو کی میں جنت جاننا. لیکن آئیے جڑی میں بات عرض کریں دا پہ گرامی قدر حضرات نبی مکرم علیہ السلام دا پیار محبت
صحابہ کرام دے دل دے اندر کیسا ہوندا توجہ ہے سبق دی جناب بڑا ڈلا بیٹھا پر سوندا تو نہیں سبحان اللہ کہ یار بول رہا سبحان اللہ یار سمجھ آئی نا شکر ہے ہن ویکھ پیا جلے ویکھیا سی مولوی ادھر ویدا بیٹھا ہن سبحان اللہ تک دیتی سو ہے توجہ نہیں فرمائی آپ نے میں کیا کہہ رہا ہوں جا کے بیٹھنا ذرا بھائی جا کے صحابہ کرام دے نزدیک معیار کیا ہے صحابی رسول دا نام ہے حضرت زید بن دسنا رضی اللہ تعالی عنہ یہ نبی پاک دے صحابی نے کل اہل سیر و تاریخ نے اس بات کو لکھیا ہے یہ زید بن دسنا جڑے سن نا جی یہ ایک جنگ دے اندر قیدی بن گیا اس ویلے تئی مکہ فتح کوئی نہ ہویا جناب ابو سفیان انہاں جے کلمہ کوئی نہ پڑھیا عالم کفر دے وچ آن انہاں حضرت زید بن دسنا نو جدو قید کر لیا نا انہاں نے بڑیاں سزاواں دتیاں کہ کلمہ اسلام چھڈ آپ نے فرمایا نہیں چھٹدا بڑی سزا انہاں کہ بالکل نہیں چھوڑ سکتا جناب حضرت زید بن دسنا اپنی گل تے قائم رہے انہاں سزاواں بھی دتیاں انہاں ماریا بھی صحیح انہاں رشتہ داریاں بھی چھڑائیاں آپ نے فرمایا جو مرضی کر لو زمانہ چھٹ جائے گا پر حسین دا نانا نہیں چھٹے گا یہ نہیں چھوڑ سکتا آپ نے ہی کو جواب رکھیا لو جی انہاں کیا سی تینوں نا ایتھے سولی تے لٹکانا ہے آپ نے فرمایا کمڑے میں ڈھیل کر دے پے جلدی کرو ایتھے لٹ سا تے سائیاں کول جا سا جلدی کرو اچھا حضرت زید بن دسنا نو جدو لے کے آ گئے نا او کھلے میدان دے وچ سولی لٹکائی ہوئی ہے اوتھے جدو کھڑا کر لیا نا جملہ سنی ذرا تینوں میں دسا محبت کی ہوری کرنی ہے نبی دے نال اوتھے جدو کھڑا کر لیا تے سامنے سولی لٹک دی پئی ہے ابو سفیان بھج کے اگو آیا حالانکہ نبی پاک دا رشتہ دار بھی آئی اجے کلمہ کوئی نہ سو پڑھیا آکھن لگا یار زید میں نے گل تے دس ہو سکے پوچھ بھئی کیڑی گل پوچھنی ہو سکے یار سچی دس آج تینوں اسا اتنا ماریا اتنی تکلیفاں دتیاں یار کیسا رویہ اگر اس جگہ تے تیرا نبی ہویا کیسا رویہ اگر اس جگہ تے تیرا نبی ہویا تے تو اپنے گھر اپنے بچیاں تے بیٹھا ہویا او ہاتھ پیر تے بندے ہویا اور تے کچھ نہ کر سکیا تھا اپنے جسم نو جھجھوڑ کے اپنی غیرت کا اظہار کیتا اور فرمایا ابو سفیان بکواس نو بند کر اور میں ایتھے جیڑی حالت وچ مرضیاں میں تے اے برداشت نہیں کردا کہ اس ٹائم میں ایتھے ہواں تے کنڈا میرے نبی دے پیر وچ لگ جاوے اور میرے کول تے برداشت نہیں ہوندا تے تو چاہ نبی ایتھے نبی ہوے تے سولی تے چڑھے تو صحیح نہ سبحان اللہ ترا پیار دے نال ہو سکے ساڈے کول ایک گل برداشت نہیں ہوندی محبت دا اے معیار ہا انہاں ساریاں نے اپنے سر پکڑ لے آکھن لگے یار پتہ نہیں محمد عربی کے شک گوٹ کے پیوا چھڑیا ہے کہ یہ ساڈی گل نال توجہ ہی نہیں دیندے انہاں کہ ظالمو جنہ اکھی دے نال اسی ویکھی بیٹھے ہاں نا کاش کہ انہاں اکھی دے نال تسی بھی ایک واری ویکھ لو پھر تانوں پتہ چلے کہ اصل حقیقت حال کیا ہے اور ایو وجہ ہا اے امام جلال الدین سیوطی پیر صاحب امام جلال الدین سیوطی شافی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھا ہے اگر کوئی پڑھنا چاہے شرح الصدور باحوال الموتى والقبور دے اندر یہ بات موجود ہے آپ فرماندے نے کہ ایک علاقے دے اندر غازی گئے ہوئے سن جنگ لڑن واسطے اس علاقے دے بادشاہ نے قید کر لیا ترے بھرا کٹھے سن اس نے ایک نو بھی آکھیا کلمہ چھڈ پونیا کہ نہیں چھڑدا انہیں آکھیا بھی ایتھے نا تیل دا بامبڑ بڑکاؤ اگ دا او دے تے کڑایا تیل دا رکھ کے تیل جدو ابلن لا پیا نا اس آکھیا نو چاہ کے بیچ چھٹو اس ایک بیرانو بیچ چھٹیا تو دیاں ہڈیاں جدا ہو گئیں دوے وے دے کھلوتے ہیں ان جڑے دوسرے دو سڑنا ایک آکے پہلو مینو ساٹھ سبحان اللہ گوڑے چھڑ کے بیٹھ میرا مانگا تیرے نال بے کے چاچے بھی ہوں تو سبحان اللہ نہیں آکھی ہے تیرے نال بیٹھا ہے ذرا جاگ کے بیٹھو گے تو پھر سواد آئے گا ذرا جاگو پیار دے نال میں کی آدھا پیا جاگے ہو کوئی نہیں جاگے ایک آدھا مینو سڑ دو آدھا مینو سڑ بس گل ہے تے تکرار شروع ہو گیا اس سامنے بادشاہ بیٹھا اس آکھیا او بھائی جان کی ہویا ہے اور تینوں ڈر نہیں لگتا اے تواڈے بھرا نال کی ہویا ہے اس آکھیا جھگڑا نہ مار ایو تو سواد ہے حیران پریشان ہو آکھیا خیر ہے او تسی پھر جاگدے پئے ہو تانوں دسیندا پیا اس آکھیا سانوں تے لگدا نہیں تسی ہو ہر شے دس حیران پریشان پورا مجمع پورا دربار بھی یہ ہو کیا گیا ہے اس نے دوسرے نو بھی چاہ کے وہی چھٹیا تیسرا جڑا ہا نا او دا تھوڑا جا رنگ چٹا ہا سمجھ آئی نا اس زمانے دے اعتبار دے نال رنگ سفید ہا خوبصورت ہا بادشاہ پتہ کی پہ آکھے اس آکھے یار تیرا رنگ چٹا تینوں ساڑن کر میرا روح نہیں آتا اس آکھے یار بڑا بڑا تو بدماش نکلے ہیں تے ظالم نکلے ہیں میرے بھائی تے جنت ٹر گئے میں
جے تیری قید دے وچ بیٹھا یار یہ بدماشی چنگی نہیں سار نہیں تے سارے انسار تیل او جڑا تو لا لیا اسی تیرے کول پرتیت سکے نہیں تے ہوں نہ ہوں بھی کوئی نہیں. اس نے نا اینو تو قید کر کے رکھ لیا. امام سیوطی نے لکھیا ہے اس نے اپنے وزیر مشیر کٹھے کیتے. اس آکھے یار ایک بندے کو بھی میں کلمہ نہ چھڑا سکنا تے ہے تے بےزتی تے کائی مینوں طریقہ دسو. ایک دا وزیر بولیا اس آکھے جی جان دی امان پاواں تے میں بھی کو جاکھاں. اس آکھے جی تسی بھی کو جاکو. آکھن لگا بادشاہ سلامت تیری ہک کو دی ہے تے حسن دے بڑے چرچن اونوں اے ٹارگٹ دے تے بندہ او دے قابو وچ آ جاسی. تو اس آکھیا میں اپنی دھی دا جنازہ کڈن واسطے بھی تیار ہاں عزت دا لیکن اے بندے نوں میں قابو کرنا ہے. تینوں پتہ مڑ بندہ لالچ وچ پے جاوے تے کی عزتاں تے کی غیرتاں رہ جاندیاں. اس لیے تے بندہ ویسے ہی بے غیرت ہو جاندا ہے. انشاءاللہ ساری زندگی حضور دی غلامی وچ مرنا تے جینا نصیب ہوے. بندے دی عزت سلامتی تار آندی ہے تے جڑا حضور دا نہیں نہ ہویا اسی اونوں رودیاں ویکھیا ہے. سمجھ آ رہی نا سر رودیاں ویکھیا توجہ کرنا ذرا. اس نے جدو ٹارگٹ دے چھڑیا نا اس نے اپنی بیٹی نو آکھیا بھی اے مسئلہ ہے. وہ بیٹی بھی آخر تانوں پتہ بھی مڑ پیسہ ہوے تے حیا ہوے بڑی گھٹ گل ہوندی. پیسہ ہوے حیا ہوے سبحان اللہ. عموماً لوکاں نوں میں ویکھیا امیر بندے یقین کرو نا پیسہ دے کے گناہ خرید لیندے. جدو شراباں خریدن بدکاریاں خریدن جنہوں اللہ بچاوے سبحان اللہ. لیکن کئی ایک ایسے نے پیسہ زیادہ آ جاوے یقین اللہ تے کرو شراباں خرید لیندن بدکاریاں کردن ہوٹل بک کندن گند کھاندن اور وقت اپنے گھر تیڈی پابندی رکھ دن. میں کہا پتر تے تیری نظر ہے نا. امام شافعی فرمایا بچہ ادھار ہی کر لا جتنا کرنا ہی یہ تینوں بھرنا پوس. سمجھ آ رہی ہے. بہرحال اللہ تعالیٰ امت مسلمہ تے اپنا فضل فرمائے. میں اکثر آدھاؤنا پیسہ ہوئے تے بندے دی طبیعت ہوئے فیرون ورگی لاکھ لعنت اس پیسے تے یہ پیسہ ہوئے تے طبیعت ہوئے عثمان غنی ورگی تے مڑ بلے ہی بلے ہے. طبیعت عثمان غنی ورگی ہوئے. نعرہ رسالت نعرہ غوثیہ تاجدار ختم نبوت. توجہ فرمانا بھائی ختم نبوت. توجہ ہے میرے بھائیاں دی. میں کی کہہ رہا ہوں گرامی قدر حضرات. اس بادشاہ نے جدے اپنی بیٹی نو آکھیا نا انہیں کہا تو مسئلہ ہی کوئی نہیں جناب. انہیں چھت اوپر علی منزل جڑی ہا او دے وچ اس صحابی رسول نو جڑا غازی ہا انہوں قید چا کیتا. ادو ہیٹھو اس نے اپنی بیٹی گلی. انہیں جدو ویکھیا نا پیران دی آواز تو سکھے کو بی بی آندی پئی ہے. اس نے کعبے ال منہ چا کیتا تے عبادت نفل نیت لے. ساری رات کمرے دے ارد گرد گھومدی رہی پر نہ انہیں سلام پھیریا انہوں موقع. امام سیوطی لکھا پڑھ سکتے ہو نہ انہوں موقع دیتا ہے. ایک رات گزر گئی سویر ہوئی پیو کوئی دکے او سکھیا او تے اپنی عبادت لگا رہا. تھوڑی عبادت والے بندے میں مڑ کی آکھاں. او سکھیا آج مڑ دوسرے دن 5 دیہاڑوں کے بعد اس نے پوچھا کہ رزلٹ ہے. او سکھیا میرا ویکھا ہی نہیں. او سکھیا میں بار شریکن کو جواب دینا ہے کہ گل کرنا نہیں کر. انہیں آکھا بابا تھوڑا جا ٹائم دے موڑے کام ہو سی. توجہ فرماؤ گے گل پڑھ کے یقین کرو نا بندے دے ساہ بھی روک جاندے تے دل دھڑکنا بھی مٹھا ہو جاندہ. 40 دیہاڑے گزر گئے. اس غازی نے نہ عورت نال کلام کیتا نہ ویکھیا نہ نیڑے لگا ہے. مسلح تے کھلو جاندہ ہے. بس میرا خیال ہے یہ یاد ہو سی بھی سائیاں جتھوں تک میرا واسہا میں چا کیتا ہے ہن اگے تو چکا. بس وہ مسلح تے کھلوتا ہے. عورت کچھ نہیں کر سکتی. جدو 40ویں دہاڑ گزری نا اے جملہ سناون دی خاطر میں تانوں پوری گل سناوندا پیا. اللہ کر کے ضمیر جیندے ہون تے پھر گل کریا جے. 40واں دہاڑا جدو آیا نا تو عورت جدو چھت تے چڑھن لگی نا اس نے تھلیوں آواز لائی. اس آکھیا جے تو عبادت کرنا تینوں اسے دا واسطہ ہی ایک باری نیتی نہ میری گل تے سن لے. انہیں آکھیا جے گل مینوں سنانی ہے تے ایتھائیں کھلو جا میرے سامنے نہ آویں. میں آکھیا جے ضمیر جیندے ہوئے تے مڑ بولیا جے ضمیر مردہ تے مڑ نہیں. اے زندہ ضمیر والا بندہ گل سن سکدا ہے. ابھی اگے گل آ رہی ہے میں تانوں تیار کر رہا. انہیں آکھیا ایتھائیں کھلو کے سننی. اس آکھیا بالکل میں ایتھائیں کھلو کے تیرے نال گل کرنی. اس آکھیا تو مینوں ویکھدا کیوں نہیں. اس آکھیا میرے واسطے تینوں ویکھنا حلال ہی نہیں. میرے واسطے تینوں ویکھنا حلال ہی نہیں تے میں تینوں کیویں ویکھ لواں. اگلا جملہ آ گیا جس تے میں تینوں آکھیا ہی بھی بولنا ہی. اس نے آکھیا ایک باری مینوں ویکھ تے صحیح زمانہ تو میرا حسن تکن واسطے کھلوتا ہے. اس آکھیا حکم لی رن او جس مصطفیٰ نوں میں ویکھیا کدی تو اونوں ویکھ لویں گا. ہائے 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 بول تے صحیح نہ ہاتھ چا کے یار. نعرہ رسالت نعرہ رسالت. اللہ محمد 4 یار حج
हाजी ख्वाजा कुतुब फरीद, अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद, अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद, अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। उसने आख्या जेरे हुस्न मैं वेखी बना कदी तू भी वेख लवे ना तो तू भूल जाने अपने हुस्न तू किहड़ियां गल्लां करदी बनी है समझ आए। अच्छा उस औरत ने जदों एक गल सुनी ना ते 40 दिहाड़ियां दे अमल तो मुतासिर थे पहले ही हाँ तवज्जो है जागदे बैठो गल सिरे ला रही है गिरामी कदर हज़रात। उसने हुण की कीता मैं स्टेज वाले अहबाब दी तवज्जो चाहना। उसने पता किया क्या उस आख्या मैनू एक बारी अपना हबीब तो मिलवा। आपने फरमाया मैं तुहाडी कैद दे विच हां प्यो तेरा निकलण देंदा नहीं तैनू मैं किवें दिखा लवां। उस आख्या तू ही है जे किवें इत्थों लैके निकलेगा। उस आख्या किवें। उस आख्या भी ये तो हुण तू ही सोचना मैनू नहीं अगली गल दा पता। उसने ना रात अपने प्यो वाल उसे रात पैगाम भेजा। उस आख्या भी ये मेरे नाल मानूस होंदा है दा भी तो लावना सुना। उस आख्या मेरे नाल मानूस होंदा है पर इंज है भी तू सानू को एक दो घोड़े छोड़े दे असी को सैर शहर ते निकली है ते वाते मेरे नाल को मानूस हो जासी इंज ना हो सी। प्यो ने भी 2 घोड़े दे दिते। उस तू भी गाजी तू सदके जावा हिको घोड़े ते दुआई नहीं बैठे। औरत नू उससे बहाया आप उसते आदा भी जिदे हुण मेरा घोड़ा जावे तू भी मगर आ जाना है। उन्ना घोड़े दौड़ा सारी रात दौड़ते रहे। अगली गल ते मुड़ वो गल आ गई जिंदा बंदा बोलेगा गल बड़ी खास है। अगर पीर साहब घोड़े दौड़ते रहे पता किथे अपड़ गया सवेर हुई ना अजे नूं आपां आने आए मुंह अनेरा जिहा और सवेरे सवेरे का टाइम होया ना कि उन्ना जो औरत ना रो पई घोड़े ते बैठी घोड़े दौड़ते पे। उस आख्या की होया ही। उस आख्या जेड़े नबी नूं तू मिलवावण जांदा पिया उसदा भी आपा ना अपड़े उसे ते पिछू तो घोड़ियां दी छनकारां आउंदियां लगदा मेरे प्यो दी फौज चढ़ गई है। उस आख्या बीबी घोड़े खिलारे ना पहलू महीना दे नाल निबेड़ लवां। घोड़े यही इमाम सुयूती ने क्या को कहानी नहीं सुना रहा। उसने भाईजान घोड़े खरे चकी थे बीबी नूं आदा तू साइड ते हो जा ते दूरू जदों थोड़ी जे नेड़े होए ना उस आख्या आ वेख आ जेड़े लिबास हैं ए तेरे प्यो दे फौजां दे। उस आख्या लगदे ते नहीं। उस आख्या मोड़ ठाल जा गल विच हो रहे इन्हां आ लैण दे केस है। अच्छा जदों ओ आए ना भाईजान ते घोड़े सिर्फ 2 हुण अगली गल मैं मट्ठी बोल सांझे दे हाथ धोवण ओ आपे बुलिया च मैं नहीं आखना। ओ जदों नेड़े आए ते वेखिया ना ते ओ जेड़ा बंदा हा जेड़ा उस जनानी नूं लेके जांदा पिया हा नबी दी बारगाह ओने आख्या गौर नाल वेखे कौन उस इंज वेख्या उस आख्या ए तो तेरे घल वाले भीरान जिन्हां नूं मेरे प्यो साड़िया है। ए तो 40 दिहाड़ा तू पहले जिन्हां नूं मेरे प्यो साड़िया है ओ बंदे ने। उस आख्या देख ला तेरे प्यो दे बाद सड़ गया नहीं मेरे साइयां नहीं मरण दिते। ओए बोल तो सही ना यार सुभान अल्लाह। मेरे साइया ने तो कोई नहीं मरण देते। जरा तवज्जो रखना जड़ी मैं बात अर्ज करदा पिया। गिरामी कदर हज़रात ए बड़ा खास इमाम सुयूती ने इत्थे नुक्ता लिखिया है जे जागो तो फिर मैं तुहानू सुनावां। जागो तो जिवें जागियो भला होवे इंशाअल्लाह मदीने वञो। ओ जदों उत्थे आए ना ते उस भाई ने पूछया ओए तुसी ते सड़ गए हा सुभान अल्लाह तेल दे विच छड्डिया हा। उन्हां मुस्कुरा के पता की आख्या मैं भी मट्ठा बोल लेना पता किनू समझ आवे। उन्हें आख्या प्यार मुस्तफा ना करिए मुड़ सड़ जाइए। भाई वाह कितने बैठा है उन्हें आख्या प्यार मुस्तफा ना करिए मुड़ सड़ जाइए। उस आख्या साईं मदीने आवे वर्गा होवे ते मुड़ मर जाइए। नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी हक फरीद पीर अहमद जमाल चिश्ती साहब। काश के साड़ी नजर के अंदर भी आज हया पैदा हो जावे। समझ आ रही ना। यकीन करो कई लोग ऐसे तरसियां निगाहां सलामती अल्लाह भला करे आपका कई लोग तरसियां निगाहां लेके बदे ने पता नहीं क्या कोई तकदे ने खुदा दे बंदिया अज इन्हां नजरां दी हिफाजत कर। इन्हां दे जरिए जेड़ा तेनू क़यामत नूं अजर सवाब मिलेगा तो सोचा भी नहीं होएगा। अर्ज खिदमत वे ताजदारी मदीना दी मुहब्बत दा दर्स और मैं तुहानू पहले दसिया आस्ताना लिया फरीदपुर शरीफ दा एक एजाज है और मैं पाकिस्तान के बड़े बड़े आस्थाने ते जाके हाजरियां भी देना ते तकरीरां भी करना। उत्थे बस औकात इंज हुंदा पीर साहब ए बाकी पीरां ने हजरात नाराज ना होवन मेरा मिजाज कुछ अपना है। कई बारी होंदा है और यार थोड़ी जी साडी तारीफ भी हो जावे
میں کہا تو بھول گیا تینوں کسی اور ایڈریس دسیا یہ ہور مولوی ہے نہیں جڑے تواڈیاں تعریفاں واسطے تقریراں کر سن میریاں تقریراں انٹرنیٹ تو جا کے ویکھ لو میرے کول ایک کام نہیں ہوندا ہاں کام ہوندا پیا ہے او سانو اکا نہ آکھن اسی مول نوکری دینے ہیں کہ سرکار دا سچا خادم ہے آپ آکھ کے تعریفاں اے ساڈے کول نہیں ہوندیاں اسی تعریف ہکو بھی کرنے ہیں جہڑیاں تعریفاں رب خود فرماندا ہے ہاں ہوں ایک میں تانوں نقطہ دسی جاواں جنوں چاہیے نا کہ لوگ میریاں تعریفاں کرن میں آنا مڑ تو نبی دیاں تعریفاں کریا کر لوگ تیریاں تعریفاں کر لے میں ایو تو دستا پیا آستانہ علیہ فرید پور شریف دا اعزاز حاصل ہے کوئی جلسہ کوئی جگہ تقریر کا موضوع ہکو ہے محبت مصطفیٰ کیونکہ آقا صلی اللہ علیہ وسلم دی محبت اگر ہے تو سب کچھ ہے اگر محبت نہیں ہے تو پھر کچھ بھی نہیں ہے ماشاءاللہ پیر صاحب دے منظور نظر اور ساڈے بھائی محمد اظہر فرید صاحب آپ تشریف لے آ چکے ہیں اور انشاءاللہ تھوڑی دیر تو بعد تھوڑی جان چھٹن والی ہے مبارک ہونے ذرا سبحان اللہ بھی آخی رکھو بڑی جلدی لیکن اے جڑا میں موضوع چھیڑیا ہے نا اس طرح موضوع کو سمجھن دی کوشش کرو میں کی سبق عرض کر رہا ہوں اور اپنے آستانے دا جڑا اصل فیض ہے انہوں حاصل کرن دی کوشش کرو گرامی قدر حضرات اللہ تعالیٰ سانو محبوب مکرم علیہ السلام دی سچی محبت عطا فرما چھڑے آؤ ذرا صحابی رسول دا میں تمہیں عمل دساں اے صحابی رسول دا عمل سن کے کو سواد آیا کو ٹھڑ پئی ہے دل نو جا امام سیوطی جڑا کہ نقطہ لکھے نا ذرا حدیث مکا لئیے امام سیوطی فرماندے نے آپ نے پوچھا او جڑا بھائی اوتھے زندہ ہا اونے پوچھا او تسی تے شہید ہو گیا تسی آئے کی کرن ہو نہیں سمجھ آ رہی میری گل تسی شہید ہو گئے سی تسی آئے کی کرن او ساکھیا دو گلاں واسطے آئے کیڑی او ساکھیا بھائی جان پہلو تو تینوں دسنا آیا ہے بھائی آئے اکھیں ویکھ لا شہید زندہ ہی شہید زندہ ہی ہوں دوسری گل چڑی طرح توجہ کرے اور نہ کہ بھائی جانا سی دعا اس واسطے اللہ پاک نے سانو اس واسطے کرے کہ اسی تواڈا دعا دا کرنا ہے نکاح اے امام سیوطی لکھے ہے اسی تواڈا دعا دا کرنا ہے نکاح فرمایا تسی جاندے پے مدینے دے وچ قیامت تک لوگ یہ واقعہ بیان کرتے اے نہ آکھن کہ مصطفیٰ دا ایک غلام ہا جڑا کسی دی بیٹی نو لے گیا فرمایا اے تیری چادر اسی داغدار نہیں ہون دینی تیرا نکاح کر کے کرنا ہے تاکہ پتہ لگے اے دی اپنی یہ جگہ لئی جاتا ہے اجار بول نہ کہ تیری یہ جڑی داغ کا چادر ہے اسی انو داغدار نہیں ہون دینا گرامی قدر حضرات امام سیوطی تے نقطہ لے کے ایک سوال ہی نے یہ بڑا بڑا سوال ہے آپ نے فرمایا کائنات دا واحد جوڑا ہے جیدہ نکاح پڑھاون واسطے شہید آیا کائنات دا واحد جوڑا ہے تو سمجھ آئیے کوئی نہیں تو نبی دے نال سچا پیار کر سائیں تیری کانہ نہ لگن دے سن یہ تو پیار ہی نہیں کرنا او حضرت سفینہ قبلہ حضرت سفینہ اے سنے حضرت توجہ کرے نبی پاک دے صحابی آئی صحت تو بڑا ہاتھ اور جی میں آدن ہولا ہا اپنی زبانے چاپا سنگل پسلیاں نے انہاں دی شایان تو بڑی وراول ورا ہے یہ جملہ بھی اسی نہیں بول سکتے بالکل آپ کمزور ہان بظاہر ایک جان کوئی مال بڑا آپ نے سارے گھوڑے اوٹ ہر شے لدا کے گھال دیتی دیر سارا سامان باج گیا جتنے بندے ودے نا آپ نے فرمایا چادرہ بنو نا ایک دوے دے نال نال او 5 6 7 چادرہ بڑا او جی میں پلی سے دین دے ہو کہ ترپاڑ او بڑی ترپاڑ بن گئی آپ نے فرمایا سارا سامان بیچ سٹو بیٹھے تو کوئی نہ ہو سارا سامان بیچ فرمایا نو بنو انہاں راڑ کے جدو سارے بنیا نا تو آپ نے فرمایا او فلانا اے دا ہن اصلی نہ ہی لوگ بول گئے فرمایا سفینہ کی دے انہاں کہ سفینہ کیڑا سفینے دا معنی ہوندا بیڑا ایتھے کسی نے جہاز چاک تیرے ہتھی پائے جا سی نہیں سمجھ آئی میری گل دی میں کیا کرے کسی نے جہاز چاک تیرے ہتھی پائے جا سی اے میرا نبی ہے پیار نال بیڑا بھی آکھے چاہتے سارے یاد نہیں جو تا نا ہے جڑا مصطفیٰ رکھے ہے ابو ہریرہ دا اصل نام کی ہے لوگ کا پتہ ہی کوئی نہیں ابو ہریرہ کیوں آکھیا ایک جڑ بلی دا بچہ چاہ کے چھے باہیں لکائی بدے بڑا پیارا ہا اور فرمایا ابو ہریرہ تو بلیاں دا پیوں ہے ایتھے کسی نو کبوتراں دا پیو جے تیرے گال نہ پے جاوے دا اوتھے بلیاں دا پیو بنا چھڑیا اور ساکھیا ہن میرا ہور نہ کوئی نہ لوے ایو نہ لو جڑا میرے یار نے لیا ہے ایسے صحابہ کرام دا پیار ہے اچھا ہن نبی پاک نے فرمایا او میرا سفینہ کتے انہاں کہ سفینہ دینے بحری جہاز نو جڑا سمندر دے بڑا بیڑا چلے اونوں سفینہ دے اچھا انہاں کہ کیڑا ایتھے کیڑا سفینہ ہے بھائی
آپ نے فرمایا اے این اٹھایا این کر کے جو کی تو بالکل سنگل پسلے حضور پاک فرمایا ادھر بھی حضور پاک فرمایا ساری پانڈ چاہ اس کہیں کر کے ادھر بھی دیکھا تھے پانڈال بھی دیکھا تھا بات سانجال بھی دیکھا اے حضور بیٹھے تو کوئی نہ ہو سو یار کیا کریں دے بھائی بڑا آسان کر کے نہ اس نے سیدھا این اپنے علی دیکھو بات پانڈال بات سرکار آدھا سرکار ایک ہے آپ نے فرمایا میں نے کہہ دیا ہے سفینہ کے جیا فرمایا تو ہوں سفینہ ہے حضرت سفینہ دے نے موڑ میں بھی نہیں آکے بھی حضور نہ میں بادام کھا دیو نہ میں بکھن کھا دیو نہ میں سردائیاں ڈیرے گاہ کھا دی ہوئیں نہ میں ایک روٹ کھا دیو آکے سائیں تو آگ چھڑیا جیا آپ نے فرمایا سنگیوں مڑ سیر کے رکھو آدھے نے 6 اٹھا دا سامان آئی تے میں کلہ چاہ کے مدینے ٹور گیا اے میرے نبی دے پیارے چو اس نے سر نہ چھڑیا نا تے مڑ رب نے کان نہیں لگن دیتے اور حضرت سفینہ دا نام ہی مڑ سفینہ 6 اٹھا دا سامان ایک پاس ہے تے سفینہ کلے دا سیر ایک پاس تے سیت آلو ماڑا میں کہہ دا مطلب یہ نکلیا بھی سیتاں بھی بندے نو ایک خوراکہ نال نہیں لبدیاں سیتاں بھی سائیاں دیاں نظرہ نال لبدیاں سمجھ آ رہی ہے جناب آؤ ذرا گال نو سمیٹن والے پاسے آئیے پیغام یہ ہے اگر چاندے ہو کامیاب ہو جائیے تے اپنی حبیب دینا رج پیار آخری گزارش کر کے میں جناب دیکھ لوں اجازت منگنا نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صحابی نے جنہاں دا نام ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ ذرا 2 4 5 10 15 20 منٹ لگ گیا سے ناراض تو نہ ہو سو یہ 2 4 5 10 سالی ترتیب تو پیر صاحب ڈر گئے ہیں پیر صاحب دی تو مسکراہٹ اور محفل دے اندر ایک پھلا ورگا سما ہو گیا تھے جے تسی بھی سبحان اللہ آکھو تو یار پیار دے توجہ ہوئی ہے کوئی نہیں آپ دی گرامی قدر حضرات اے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ آپ جدو جنگ تے جاندے آنا تے آپ فرما دے کہ یار میرے نال ڈھیر بندے نہ آیا کرو پھر غور کر لو میں کی یاد آپیاں نبیر پرلے نو بھی آگ سے دو کے بوے مجھے بہت تکلیف ہوتی ہے جب فرنٹ سیٹوں والے ہیں میرا ساتھ نہیں دیتے جی ہائے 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 جی میں جڑے حضور دیا میں گلنا کرنا اس حضور دی بھی گل سن ایک باری پیار دے نال توجہ ہے جناب دی اے ذرا سنی ذرا ایک باری جڑی میں گل کردا پیا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم گل ودی کیتھی ہے ذرا یہ بھی دسنا ہاستے پے ہائے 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 حضرت خالد بن ولید جیڑی جنگ دے وچ جاندے نا پیر صاحب آپ فرماندے ہیں میرے نال زیادہ بندے نہ آؤ ایون دن ایتھوں تک تسی سن کے حیران ہو جاؤ گے جنگ یمامہ ہو رہی ہے صدیق اکبر دے دور دے اندر 60,000 دا لشکر سامنے کھلوتا ہے کتنے ہزار دا میں مٹھا بولے سان اللہ کر کے تم سمجھ آ جاوے خالد بن ولید جو باہر نکلے نا عبیدہ بن جراح کھلوتے ہیں آنکھیں لگے بڑا میری گال سنے نا وہ آ گئے آدھنی آپ جنگ نہیں لڑنی آخر لڑنی ہے فرمایا سارے بندے پیچھے کھلو صرف 60 بندے مینوں تجے تے میں نبڑ کے آؤں حضرت خالد بن ولید نے جدو گال کی تھی نا حضرت عبیدہ بن جراح نے اینج کر کے دیکھا اس آکھیا او خالد ہے او خیر ہے سامنے دیکھے ہی آخر ڈاڈا بڑے 60,000 دا لشکر کھلوتا ہے تو تو آنا ہے میرے نال 60 بندے چا گلو اللہ دی قسم ہے تو کھلو کے بھی بولے تو حق پورا نہ اسی صحابی نے اتنی بڑی گال کی تھی لیکن تو بول رہا ہے بڑی گال ہے اور آپ نے فرمایا بڑے 60 بندے تو میں تسلی واسطے لے کے جانا انہوں تو میں چلا ہی نہیں پڑ ہائے ہائے اور جنہ ہاتھ نہیں چاہے کمزور بندے ہو آج چاہتے بولے برا نہیں سمجھ آئی میں کیا کیا اور نہ کہ حضور 60 بندے تو میں تسلی واسطے لے کے جاندہ پیا انہاں دا تو میں کلہ چھوٹے پاٹ دیا پنجابی یہ ترجمہ کریں دا لو جی ہوں ایدہ راز بھی سنو حضرت عبیدہ بن جراح ابو بہ گئے زمین تے بہ گئے اور لگے ہو خالد ہے اور تیری بانچ طاقت ہے اکھے نہیں آپ نے فرمایا تیری تلوار میں 4 منہ لگے ہو نکھے نہیں آپ نے فرمایا تیرے گھوڑے میں پار لگے ہو نکھے نہیں یار جا گیا وہ کیا کمزور بن جاندے وہ آکے بڑے نہ تو جنگ جو اپنے آپ نو آنا ہے نہ تیری تلوار نو 4 منہ لگے ہوئے نہ تیرے گھوڑے نو پر وہ تینو مار کے لی شاید ہے خدا دی قسمیں سن یہ نبی دا پیار سن نہیں دا آپ نے اینج کر کے اپنی پگڑی لا کے اینج بجلی ٹوپی دکھائی نا فرمایا آئے دیکھ آئے اس آکے کی ہویا ہے اس آکے اے دے مصطفیٰ دی ظلف دا ایک بال سیدھو ہے میں جو دے ٹوپی پا کے آمار رب میری کانے لگن دے گئی اچھا بے علیہ سبحان اللہ فرید پور شریف اللہ محمد چار یار حاجی
فرید حق فرید حق فرید حق فرید حق فرید حق فرید. اور توجہ ہے میرے بھائیاں دی کوئی نہیں ہے. آپ نے فرمایا مینو مان نہ اپنے بازو تے ہے نہ اپنی تلوار تے ہے نہ گھوڑے تے ہے, مینو مان ہے تے سائیاں دے زلف دے باؤ تے ہے. ہن اگلا جملہ سنی یہ سمجھ آوے, میں کہہ دا مطلب یہ نکلیا تاجدار مدینہ دے والاں تو برکت لینا صحابیاں دا عقیدہ ہے. توجہ ہے کہ کوئی نہیں آ. گرامی قدر حضرات, یہ نہیں حضرت خالد بن ولید, یہ ہے نبی دا پیار. ایتھے کئی بندے اور چند دن پہلے آپ اتنے کٹھے ہوئے نا پیر صاحب, بعد میں ایک بندہ گڈی چ آ کے ملیا, آ ڈیڈی ہاتھ چومنا جائز ہے؟ میں سامنے آیا, میں آخیا یار سوال ہی کوڑا ہے تو ماشاءاللہ منہ بھی کوڑا ہی ہے. میں آخیا شرم تو نہیں تینوں آتی دھوتے ہوئے. اور میں آخیا پوتر چومنا جائز ہے؟ بچے چومنا بیٹھا میں سٹیج نے تو میں دساں تو کیسا کیسا چومنا ہے. بول سبحان اللہ ذرا پیار دے. ایڈے انٹرنیشنل بغیرت نے لوگوں کو سمجھ نہیں آتی یار. بول تو صحیح نہ لوگوں دے تلوے چٹتے ہوتے, جے کسی پیر دا ہاتھ چومنا پہ جاوے تے موت ہے ہی. آخر نہیں جی او میں صرف یہ دسنا بھی او ہاتھ چوم دیں تو لوگ مڑ چوم کر این کریں دے او تینوں بیل لاؤں ہے. میں آخیا بس آخر یہ جڑا این کر این نہ کرنا. میں کہ جی یہ این جائز ہے نا تو این بھی جائز ہے. بڑے بولے یا سبحان اللہ خدا. یہ اس بیوقوف نے. اور پھر میں وہ منظور بھائی کو میں نے فون بھی کیا تھا, میں چاہتا سی کہ میں وہ پاگلوں نے دکھا چھڑا بھی وہ کیڑا ہے. سمجھے نا ایسے یار بالکل بے تکے. سن لو کتاب دا نام ہے الادب المفرد, امام بخاری نے لکھی ہے. یہ میں کہا جڑے بخاری تے زیادہ ٹپنا ہے نا تو نچنا ہے. یہ اسے تیرے بابے نے لکھی ہے. اے حدیث دی کتاب نہ ہوئے, امام بخاری لکھی نہ ہوئے, بیچ حدیث نہ ہوئے, بڑا مجمع تے ویڈیو بن دی پہ میں اپنی زبان اپنی ہتھی کر دیاں گا. تے جے حدیث ہوئے تے نہ میں تیرے ٹوٹے کرنے تے نہ میں تینوں کوئی جکھنا میں ایچو آکھنا. اور بغیرت آجے لنگر حضور دا کھانا جے حلال بھی کر لیا. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک. توجہ فرمانا بھئی, توجہ فرمانا, توجہ فرمانا. امام بخاری فرمایا نبی مکرم علیہ السلام دی خدمت دے اندر صحابی آکے ہاتھ بھی چوم دین. حضور صرف باب قائم کیتا تقبیل الید, اے دا معنی دا ہاتھ چومنا. اے دے تحت 6 حدیثاں لکھیاں. کیوں مٹھا پہ گئے ہیں 6 حدیثاں. پھر پتہ کی لکھیا تقبیل الید والرجل, فرمایا ہتھاں دے نال پیر بھی چومنا. اے دے تحت حدیثاں بیان کیتیاں. دے بندے ہو. اور آخری گل میری موگ گئی سی پر ہوں گل چھڑ پئیے تے میں تو سنا دے ماں. نبی پاک تک صحابیہ او دا نام طلحہ بن برہ تے 10 سال عمرہ. کتنے سال جی؟ یہ 10 سالہ دا چھوڑی نے اپنا منہ کر بھی سنا سارے دیکھ رہے ہیں. دیکھ لیا اے ہوں بہ جا میرا بچڑا, اے ہوں ذرا ایڈا چھوڑا ایڈا اے ساڈے ایڈے چھوڑ نو پیو دا نام سیدھا نہیں آوندا, اپنی گلی تے ڈاکخانہ تے ضلع نہیں دس سکدا. میں حدیث رسول دا ذمہ دار جڑی میں گل کردا پیا. حضور کی بلا اویسی صاحب, شاہ صاحب, جتنے پیر صاحب بیٹھے ہو توجہ کرنا ذرا. طلحہ بن برہ 10 سال عمر, نبی پاک تشریف فرمان باہر دے وفد بھی آپ کو لائے ہوئے ہیں. جناب طلحہ بن برہ ہے نا سدھے, اگلی گال میں مٹھی بولے سنجی حوصلہ ہوئے تو موڑ بولی. سدھا نبی پاک دے کول آیا, سلام آکھیا, نبی دے ہاتھ بھی چومے, نبی دے پیر. کتھے بیٹھا تینوں شرم آؤں دیا نا. سنی ذرا ہاتھ پیر جدو چومے نا, جڑے سامنے وفد بیٹھا ہا حضور کی بلا انہوں اس گل دا کوئی نہ پتا صحابیاں تو علاوہ. انہوں نے دل جدو خیال آیا نا, انہوں نے بھی نکا جے چھوڑے ہاتھ بھی چومے دے پیر بھی وجہ کی ہے جناب. انہوں نے دل خیال آیا نا, نبی نو فوراً پتہ لگ گیا. میرے نبی نے بات انہوں نہیں آکھیا بے بڑیا دل چلائی بیٹھے ہو پوچھو میرے کو نا. حضور نے فوراً اپنا رخ انور بدلیا. آپ نے وہ چھوڑا دیکھا, فرمایا بچڑا کھلو میں نا, انہوں کھلار لیا. فرمایا کدے آیا سی؟ اے جی میں ملن آیا. توجہ رکھنا. اچھا آ میرے ہاتھ تے پیر کیوں چومے نہیں؟
بیٹھ جاؤ میرے بیٹے. فرمایا میرے ہاتھ سے پیر کیوں؟ وہ سامنے والے راضی ہو گیا, آخر لگے واہ بھائی واہ ساڈے دل دی گل, یہ تو ہنے سواد آیا ہے, یہ تینوں بھی آوے تو بولی خدا دی قسم لکھاں واری رب مینوں دنیا تے گلے نہ تے بس چھوڑ دے, پیراں تو قربان ہو جا. اللہ دی عزت دی قسم ہے جو اس بچے نے گل کی تھی, لکھاں واری میں قربان ہو جاواں. اس نے پتہ کیا کیا؟ اسا کیا یا رسول اللہ میں تواڈے ہاتھ پیر کیوں چومے؟ اسا کہ مینوں میری اماں دسیا انی احب اللہ و رسولہ, مینوں نبی تے نبی دے خدا نال پیار ہے, میں اس کو بول تو صحیح نہ یار سبحان اللہ پیار. یا رسول اللہ میں تو تھوڑے نال پیار کرنا تھا, میں تھوڑے ہاتھ پیر کیوں نہ چوما؟ اور یار خدا دی قسم ہے ایسے ماں پیو تے بھی لکھاں واری قربان جڑے تاجدار مدینہ دی محبت اپنے بچے نو سکھاندے نے. اج لوکاں نو مسئلے نہیں سمجھ آندے, بول تو صحیح نہ سامنے آ لیا خدا دا نائی. اور اس گل نو سرے لا لئیے. آخری گل پیر صاحب, ایک گل کدی پھر مینوں مولانا یاد کرنا, پیر صاحب دی میں مکمل کراں گا. حضور 20 منٹ دی گل ہے, اج میں ایک ہور پیرا دساں گا. اس نے جدو یہ دسیا نا انی احبک یا رسول اللہ, حضور میں اس واسطے چومن میں تواڈے نال پیار کرنا, سامنے والے سارے چپ ہو گئے, پر انہاں دے دل دے وچ دوسرا سوال اٹھیا. انہاں نے آخیا یار ایڈا سارا چھوڑ اینوں کی پتہ پیار کے شاوندی, اینوں کے شا پتہ پیار کے شاوندی. نبی پاک نے پھر انہاں دے دل دا سوال بجھیا نا, آپ نے پھر اپنا رخ اقدس بچے ال موڑیا. فرمایا کھلو میرا پوتر, وہ کھلو رہا. فرمایا میرے نال پیار کرنا ہے؟ اوکے جیا. قریب ایک صحابی بیٹھا, انہوں آپ نے فرمایا نیڑے ہو, میں نا نیڑے ہوئے, وہ دے ہاتھ تلوار آ. نبی پاک نے نیام وچوں کڈ کے تلوار بچے نو دتی. حوصلے والا بندہ سنے, 2 نمبر بندہ نہیں سن سکدا. تلوار انہوں دتی. فرمایا پترا جے میرے نال پیار کرنا تو مڑ پیو دا سر لا کے لایا. اللہ دی قسم ہے پیر صاحب اخیر ہو گئی گل سن کے. اے پھر کدی میں پوری آج ہی تھو تک اگلی گل بھی سن. اس بچے نے تلوار چائی, اج سٹے تو جمپ مار کے تھلے لتھا تے نبی دے چہرے ال ویکھ کے مسکرا کے آدا سونیا میرے پیار دا مول جے میرے پیو دا سر تے ہنے آیا ہی, ہنے آیا ہی. او جناب تلوار لے کے ٹر پیا. سارے دے سا بند, بچار یہ کیا ہو گیا ہے, چپ کر کے بیٹھے ہوئے نے. ہن تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاماں ذرا سنی, سینے دے اندر یہ پتھر دا ٹوٹا نہ ہویا, دل رکھی بیٹھا ہے, سو نبی دا پیار کیے. بچہ ٹرتا جاندا ہے, نہ قدم کمبے, نہ او دے ہاتھ کمبے, نہ جذبات ٹھنڈے ہوئے. صحابی بھی چپ کے وفد والے بھی چپ. بچہ جب آگے چلا گیا قریب ہا کے گلی دے وچ مڑ جاندا. ہن سارے پریشان ہوئے بیٹھن, یار نبی پاک تے رحمت للعالمین ہیں تے اے اج پیو مرا ہوئے, آج بندا کی پیا ہے. نبی پاک نے پیچھے آواز ماری, فرمایا طلحہ, اٹھائی قدم روک گیا. جی آقا. فرمایا بہن کیا میں نا جملے میرے تے چس نال بولی تاکہ تیری جان چھوڑ جاوے, تقریر مک جاوے. آپ نے جدو قریب آ گیا نا, آپ نے تلوار واپس لے لی. فرمایا میں تے انہاں نوں دسنا ہی بھی بچہ پیار کردا, میں کوئی تواڈے پیو مرواون آیا.